بکرۃ وأصیلا۔ اے پڑھ پڑھ کے صحابہ کرام پڑھیا کردے سن انہاں لفظاں نوں۔ رات چاند نظر آیا، آج پہلا دن جاندہ پیا، میرے ویرا آج بھی پڑھنا ہے اسی انہاں لفظاں نوں، کل بھی پڑھنا ہے، پرسوں بھی پڑھنا ہے، 9 دن ایویں پڑھتے جانا ہے، عید والے دن بھی پڑھنا ہے۔ میرے ویرا اس تسبیح نوں چھڈنا نہیں ہے، نبی دے دیوانے اس تسبیح نوں پڑھیا کر دے سن۔ آنا میرے ویرا اسی پڑھنا ہے۔ چوتھا کام کیے، چوتھا کام نوٹ کر دے جانا ہے۔ آج کی کرنا ہے، آج جمعہ دا دن، کل ہفتہ، پرسوں اتوار ہے۔ میرے ویرا صحابہ جدو چاند نظر آ جاندا، چاند نظر آن تو بعد چوتھا کام کی کریا کر دے سنا، مر ہلال ذی الحجۃ واراد ان یضحیٰ ولا یأخذن من شعرہ ولا من اظفارہ۔ نبی دے دیوانے صحابہ نہ تے اپنے ناخن کٹ دے سن، نہ اپنے بال کٹ دے سن۔ اللہ دی قسم بال بھی نہیں سی کٹیا کر دے۔ ساڈا معاشرہ تے ساڈی حالت کی ہے، اسی نبی دی حدیث بھی سن دے ہاں، لیکن اسی جناب رات دے ٹائم صبح عید تے سی بال داڑھی دے کٹا رہے ہاں۔ میرے ویرا میرے نبی نے تے داڑھی کٹان تو منع کیتا ہے، اسی انہاں 10 دناں چ لگ پئے کٹان واسطے۔ اللہ دی قسم بہت بڑا گناہ ہے، بہت بڑا گناہ۔ میرے رب دی رحمت چند نکلے ہی آ گئی ہے۔ اللہ دی قسم آسمانہ تو اللہ نے رحمت دے دروازے انہوں کھول دیتا ہے، اور چند نکل دے ہی کھل گئے نے۔ ہاں رحمت رب دی نازل ہو رہی ہے انہاں بندیاں تے، جیڑے بندے اللہ دا ذکر پہ کر دینے تھے، اللہ دی یاداں کر دینے۔ جیڑا بندہ بال نہیں کٹاؤندا، ہاں ناخن نہیں کٹاؤندا، اللہ دی رحمت دے تے نازل ہوندی ہے۔ تے جیڑا بندہ داڑھی کٹاؤندا انہاں دناں دے اندر، اللہ دی قسم اللہ نو کنا غصہ آندا ہے اس بندے دے، اللہ کنا ناراض ہوندا ہے اس بندے تے۔ جبکہ اللہ دے نبی نے عام بندے نو بھی بال کٹن تو منع کیتا ہے، ناخن کٹن تو بھی منع کیتا ہے۔ آنا میرے ویرا اسی طرح 5واں کام کیے اینا دنہ دے اندر، آج جمعہ پہلا دن شروع ہو گیا۔ الذهب والفضة وليس للحجة المبرورة ثواب إلا الجنة۔ میرے ویرا اللہ دے نبی نے کی فرمایا، کائنات دے نبی فرماندے نے، اللہ دے نبی نے فرمایا تابعو بین الحج والعمرہ، اور میرے صحابہ پے در پے حج کریا کرو۔ ایک حج کر لیا، پھر دوجا کرنا، پھر تیجا کرنا، پے در پے حج کرو۔ فرمایا اے جڑا حج نا فَإِنَّهُمَا يَنْفِيَانِ الْفَقْرَ، اے بندے دی زندگی چو فقیری ویسے ہی ختم کر دیندہ ہے۔ حج کی کردہ ہے؟ بولو یار کی کردہ ہے؟ بندے دی زندگی چو فقیری، جنی مرضی مہنگائی ہو جائے بندہ فقیر ہو سکتا نہیں ہو سکتا، کیونکہ کائنات دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دی زندگی جو فقیری
ختم کر دیندا فرمایا مڈو ہی مکا دیندا فَإِنَّهُمَا اللہ دے نبی فرماندے نے فرمایا فَإِنَّهُمَا يَنْفِيَانِ الْفَقْرَ وَالذُّنُوبَ ایک تے انہوں یہ فائدہ ہوندہ ہے دی زندگی چو فقیری مک جاندی ہے دوسرا فائدہ ہوندہ ہے اللہ دی زندگی دے گناہ ہی معاف کر دیندہ ہے او انج معافی مل دیئے جے میں پٹھی نو چکے جے میں سونے نو چکے پٹھی دے اندر سنیار سٹ دیندہ اور سونے تو میں لا دیندیے پٹھی دی آگ یا لوہے تو میں لا دیندیے یا چاندی تو میں لا دیندیے کہ میں سونا چمک کے گلے دا ہار بن جاندہ ہے کہ میں چاندی چمک کے ہاتھ دی انگوٹھی بن جاندیے کہ میں لوہا چمک کے سریاتے گاٹر بن جاندہ ہے میرے ویرا ایویں بندے دی زندگی دے اندروں اللہ گناہ لا لا کے تو کہ اللہ اس بندے نو بالکل پاک کر دیندہ ہے سونے دی طرح بندہ چمک جاندہ ہے حج کر کے چاندی دی طرح لوہے دی طرح پاک نبی دی حدیث میرے سامنے کھلی ہوئی ہے اللہ دے نبی فرمان دینے وَلَئِسَ لِلْحَجَّةِ الْمَبْرُورَاتِيَا لیکن جیڑا حج مبرورہ ہے حج مبرورہ اللہ دے نبی فرمان دینے ثواب الا الجنہ حج مبرورہ دا ثواب تے رب دی جنتی ہے سبحان حج مبرورہ دا ثواب تے رب دی جنتی ہے چھویں چیز سن لو اللہ دی قسم آج پہلا دن جمعہ جا رہے ہیں ہاں رات چند نظر آیا ہے آج پہلا دن پیا جاند ہے تے اسی اس پہلے دن دے اندر نا ناخن کٹنے نے نا اسی بال کٹنے نے آنا میرے ویرا اللہ دے نبی نے کی فرمایا کَأَنَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ يَصُومُ تِسْعَ ذِي الْحِجَّةِ وَيَوْمَ عَاشُورَاءَ وَثَلَاثَةَ أَيَّامٍ مِّن كُلِّ شَهْرٍ أَوَّلَ اثْنَيْنِ مِنَ الشَّهْرِ وَالْخَمِيسَ اللہ دے نبی فرمان دے لے جیڑا بندہ پاک نبی صلی اللہ علیہ وسلم دے بارے ہاں سیدہ حفصہ بیان کر دیا نے اللہ دے نبی ان 9 دن دے اندر میرے سر دیتا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم ان 9 دن دے روزے رکھیا کر دے سن آج 9 دن جا رہے ہیں آج پہلا دن جمعہ دا دن فرائیڈے جا رہے ہیں مگے سیچنڈے سنڈے ٹیوزڈے سارے دن میرے ابیرا قیمتی ترین دن اللہ دے نبی ان 9 دن دے روزے رکھیا کر دے سن 10ویں دن تے عید آ جانی ہے تے عید والے دن روزہ نہیں ہوندا ان 9 دن دے روزے اللہ دے پاک نبی رکھیا کر دے سن میرے ابیرا ایدے تو علاوہ اللہ دے نبی عاشورہ دا روزہ رکھ دے اللہ دے نبی ہر مہینے دی چاند دی 13 14 15 تاریخ دا روزہ رکھ دے فرمایا اللہ دے نبی سوار تے جمعرات دا روزہ رکھیا کر دے سن او میرے ابیرا اے پاک نبی انہاں روزیاں دی پابندی کریا کر دے سن ہاں اسی بھی انہاں دناں دے اندر روزے رکھنے نے اے لازمی تے واجب نہیں ہے کہ اسی 9 دے 9 پورے رکھیے نہ یہ روزے فرض نے جیڑا بندہ چاہتا ہے کہ اللہ اس بندے نو اجر و ثواب دیا کیونکہ یہ دن بڑے اللہ دن نے یہ دن بڑے سونے دن نے پھر انہوں چاہیے ان سونے دناں چ روزے رکھے میرے ابیرا ان دناں دا اجر جدو اللہ سامنے جائے گا اللہ ڈبل اجر ونڈن ہون گیا اللہ اس بندے نو بہت اجر دے گا جیڑا بندہ روزہ رکھ دے آنا میرے ویرا پاک نبی دی حدیث سنا رہا سی یہ 7 چیزاں سنیاں نے احباب نے 8ویں چیز بھی میں احباب دے سامنے رکھ دیا اللہ دے نبی فرمان دے نے اعظم الایام عند اللہ
यौमुन नहरी सुम्मा यौमुल कर्री काला अबू बकरिन यौमल कर्री यानी यौमस्सानी मिन यौमिन नहरी। अल्लाह दे नबी ने आ 8वां अमल इन दिनों दे अंदर मेरे ते तेरे पाक नबी की करिया करदे सन। अल्लाह दे नबी फरमांदे ने इन्हां 10 दिनां विचों इन्हां 10 दिनां चों भी सब तो उच्चा दिन केड़ा? फरमाया आज़मुल अय्यामिंदल्लाह। अल्लाह दे हाँ इन्हां 10 दिनों चो भी जेड़ा उच्चा दिन है मेरे नबी ने फरमाया यौमुन नहर, ईद वाला दिन जदों कुर्बानी की जाती है, ज़बा किया जाता जानवर। फरमाया सारे दिनों विचों सब तो उच्चे 10 दिन ने, इन्हां 10 दिनों विचों सब तो उच्चा दिन केड़ा? अल्लाह दे नबी फरमांदे ने कुर्बानी वाला दिन है। आना मेरे वीरा इहदे नाल फरमाया यौमुल कर्री, कर वाला दिन है। कर किनू आंदे ने? यानी अज 10 ज़िलहिज्जा है, असी जानवर ज़बा कीता। सुबह सी की करना 11 ज़िलहिज्जा नू अल्लाह दे नबी फरमांदे ने 11 ज़िलहिज्जा वाला दिन जेड़ा ए भी बड़ा उच्चा दिन, ए भी बड़ा आला दिन है यौमुल कर। मेरे वीरा अल्लाह दे नबी ने फरमाया लेकिन इहदे विचों सब तो उच्चा दिन जेड़ा ओ ईद उल अज़हा वाला दिन है। इस दिन असी तकबीरां पढ़नियां ने, अल्लाह दा जिक्र करना है, अल्लाह दी याद करनी है। मेरे वीरा इस वास्ते आखिर ते कहंदा जावां नमाज नहीं छड़नी, नमाज दी पाबंदी करो। मेरे वीरा नमाज जेड़ी है इन्हां 10 दिनां दे अंदर बड़ी अहम है, बड़ी जरूरी है और बहुत ही जरूरी है। इन्हां दिनां दे अंदर असी आम दिनां च भी नमाज पढ़ने हैं, लेकिन आ जिहड़े दिन जा रहे ने ना इन्हां दिनां च स्पैशल तैयारी करके अजान हुई मस्जिद च, अजान हुई मस्जिद च और पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अरफा दे दिन दा रोजा रखना। मैनू उम्मीद है मेरा अल्लाह 1 साल दे जो पीछे गुजर गया ਇਹਦੇ गुनाह माफ कर देगा। 1 साल आने वाला मैनू ਉਹਦੇ मुतल्लिक उम्मीद है कि अल्लाह पाक उस साल दे एडवांस गुनाह माफ कर दे। पिछले साल दे भी गुनाह गए, ये तो परमानेंट इंशाअल्लाह पक्के ने कि अल्लाह माफ कर देगा, लेकिन आइंदा साल दे गुनाह भी अल्लाह माफ कर दे। अरफा दा दिन कैसा है? अल्लाह दे नबी फरमांदे ने अल्लाह आम मगफरत कर देंदा है, आम बख्शिश कर देंदा है। अल्लाह अपने फरिश्तियां दे अंदर फख्र करदा है, फख्र करके आंदा है मेरे फरिश्तेओ आ की करना आए फिरदे ने। फरिश्ते आंदे ने अल्लाह ते तो उम्मीद रखदे ने। अल्लाह आंदे ने मेरे फरिश्तेओ गवाह बन जाओ, आज जेड़े 2 चादरां विच आए ने मैं इन्हां दी जिंदगी दे सारे गुनाह ही माफ कर दिते, मैं ते इन्हां नूं बख्श दिता, मैं इन्हां नूं माफ कर दिता। लेकिन वो बंदे नूं माफी कोई नहीं जे मिलनी जेड़ा दूर दराज तो सफर करके पैदल हज करना है। सर दे बाल भी गंदे हो गए चल चल के, दाढ़ी दे बाल गंदे हो गए चल चल के, जिस्म गंदा हो गया चल चल के। इस बंदे दा महीनियां दा सफर किया, इस बंदे ने पांव तो भी जुती कोई नहीं है, फटे पांव लैके अल्लाह दे दर विच खड़ा है, दरबार विच खड़ा है। मैं हदीसे पाक च पढ़िया जदों बंदा 3 बारी हाथ चुक के कह दे या रब्बी या रब्बी या रब्बी, मेरे रब्बा मैनू माफ कर दे, मेरे रब्बा मेरे ते रहम कर दे। अल्लाह आंदे ने मैं इहदी दुआ नूं उदों ही कबूल कर लेना वा, बल्कि अल्लाह आंदे ने मेरे बंदिया मैं हाज़र हां, मांग की मांगना। ए पैदल गया, फटे कपड़े पा के गया,
کے گیا میرے ویرا سر دے تے داڑھی دے بال بھی گندے لے کے گیا تے رب سامنے عرفہ دے میدان وچ کھڑا ہے روزہ دنیا رکھ رہی ہے روزہ بھی رکھ کے کھڑا ہے ہاتھ بھی چکے نے کفن والا انداز بھی بنایا لیکن تو آواز آندی ہے اکلہو حرام لبسہو حرام جدو بھی تو کھاندا سی لوکاں دا مال کھو کے کھاندا سی اور جدو بھی تو لباس پہندا سی لوگاں دے جسم تو لباس اتار کے پہندا سی فَأَنَّا يُسْتَجَابُ لِدُعَائِكَ تیری دعا اسی کنج قبول کر لیں میرے ویرا اللہ اس حاجی دی دعا نہیں جے قبول کردہ جڑا عرفہ وچ کھڑا ہے رب سامنے کھڑا ہے کئیاں دنوں دا گھروں نکلے ہے اس واسطے دعا کریا کر فجر دی نماز پڑھ کے ایک دفعہ اللہم انی اسألک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا اللہ علم نفع والا دئی میرے اللہ مینوں ایسا عمل کرن دی توفیق دے دے او جیڑا قبول ہو جائے میرے اللہ جدو تو رزق دئی تے رزق حلال عطا کری کیونکہ حرام جس بندے دے پیٹ چ چلا جاندہ ہے اللہ اس بندے نو ایمان دی لذت دا ذائقہ نہیں چکھن دے اس بندے نو مٹھاس ایمان دی نہیں مل دی پاویں تہجد پڑھے پاویں اشراق پڑھے پاویں نمازیں پڑھے حج کرے تسبیح بھیری پر دل نہیں بھیریا کی لینا اس تسبیح گل صحیح کر گیا کہ جنہ مرضی تو تسبیح اللہ اللہ کری جا جنی دیر تک اندر نہ صاف کریں گا حلال نہیں کھائیں گا حرام نہیں چھڑے گا تیرے عمل کوئی نہیں قبول ہوگا اللہ کو دعا کریا کرو فجر دی نماز تو بعد اللہم انی اسآلک علما نافعا اور انہ دنہ چا خصوصا اللہ دے نبی نے فرمایا سب تو اللہ دن نے اللہ سامنے یا اللہ میں تے کملا جا تیرا بندہ مینوں ایسی چیز دی طرح میری رہنمائی کر دے یا اللہ جدر رزق حلال لبدا ہوئے میں اتھے جاواں حلال کماواں یا اللہ مینوں ایہو جے عمل دی توفیق دے دے جڑا تو قبول کر لائیں ایہو جے عمل دی توفیق نہ دیں اے نہ ہوئے آواں بھی سارا کچھ کرا لیکن میرا عمل ہی نہ قبول ہوئے اللہ ایسے عمل دی توفیق دے جڑا عمل قبول ہو جائے تے میرے اللہ مینوں جدوں بھی رزق دیں تے رزق حلال عطا کری اللہ حرام تو بچا لئی کسے یتیم دا نہ کھا جاواں کسے غریب دا نہ کھا جاواں کسے مسکین دا نہ کھا جاواں اور کسے بیوہ عورت دا نہ کھا جاواں اور کسے راہ جاندے رائی دا نہ لوٹ لواں کسے دے کار دے جہیز دا سامان ہی نہ چک لواں میرے اللہ ایسے رزق تو مینوں بچا لے ایسے مال تو مینوں بچا لے اللہ دی قسم دعا کریا کرو اللہ پاک جدوں بھی رزق دے گا اپنی رحمت دے دروازے کھول کے رزق حلال ضرور عطا کرے گا اینا دنہ چ لازمی اے دعاواں اے ذکر اے اذکار اے نماز دی پابندی قربانی حج عمرہ اے ساریاں چیزاں جڑیاں اینا 10 دنوں اور اینا 10 دنوں جو سب تو اچھا دن قربانی کرنا آخری حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے کو طاقت ہے قربانی کرن دی پیسہ موجود ہے سوچ دے ابو کردہ ہوں دا فوت ہو گیا میں تو یتیم ہاں اما فوت ہو گئی وہ کہندی ہندی سی وہ کردے ہندے سن باؤ نہ ٹائم لنگ گیا گوانڈیاں کرو گوشت آ جانا ہے پکھا لینا عید تنا بھی جانا
پاک نبی دی حدیث سن لو، اللہ دے نبی نے اللہ دی قسم بڑے سخت لفظ بولے۔ رسول اللہ نے فرمایا اس بندے نو چاہیے دولت موجود ہے قربانی نہیں کرتا، ساڈے نال عید دی نماز نہ پڑھنا ہے۔ انہوں چاہیے اتنے پھردا ترتا رہے، عید دی نماز شامل نہ ہوئے۔ اس واسطے نا کوشش کرنی انشاءاللہ۔ میں اپنے بزرگوں ویندا رہا، وہ پیسے جوڑتے رہتے سن، ویکھ لیں سال لنگ گیا پیسے جوڑتے رہنے تھوڑے تھوڑے کر کے، تھوڑے تھوڑے جدو عید آنی تے چھوٹا موٹا چلو جانور خرید لینا، خریدنا تاں اینو پا خرید کے قربانی تے اینو حلال کران گے، اللہ ساڈے سارے سال دیاں پریشانیاں تے ٹینشن ختم کر دے گا۔ ایویں ہوندا ہے اللہ دی قسم، جڑا بندہ قربانی کردا ہے نا، قربانی اللہ پاک پورا سال انہوں پریشانی نہیں آن دیندا، غم نہیں آن دیندا، فقیری نہیں آن دیندا، او دے تے قرض نہیں آن دیندا، اللہ پاک او دے تو مصیبتاں چک لیندا ہے، حادثے تو بچاندا ہے، ٹریفک حادثے تو بچاندا ہے، اللہ پاک انہوں مختلف قسم دے وبال، مختلف قسم دے عذاب، مختلف قسم دیاں پریشانیاں، مختلف قسم دے فتنے فساد اللہ ساریاں جو کٹ کے او دے رزق چ برکت پاندا ہے، او دی عمر چ برکت پاندا ہے، او دے لین دین چ برکت پاندا ہے، او دے کاروبار چ برکت پاندا ہے، اللہ دے جائیداد چ برکت پاندا ہے، او دی اولاد چ برکت پاندا ہے، اللہ نو ہر قسم دی عافیت والی زندگی، ہر قسم دی آسائش اللہ پاک اس بندے نو عطا کر دیندا ہے۔ جیڑا بندہ اچھی نیت نہ قربانی کردا ہے، دیتا تے انہیں 40 تو 50 ہزار دا جانور اللہ دے راہ ذبح کیتا ہے، کر کے جناب انہیں گوشت بھی آپ کھادا ہے، لوکاں نو ونڈیا ہے، کھادا بھی ہے، میرے عبیرہ اللہ عرش معلا تے اس بندے تے خوش ہو گیا، خوش ہو کے اللہ نے او دے تے اپنی رحمت دروازے کھول دے۔ اس واسطے پا کران گے نا انشاءاللہ، کران گے نا انشاءاللہ، ٹھلی ہے کران گے نا انشاءاللہ، انشاءاللہ اسی کرنا ہے، اللہ دی رضا لی کرنا ہے، ریاکاری تو بچ کے کرنا ہے، تاکہ ساڑھا دیتا ہویا جانور روز محشر اللہ پاک ساڑھے واسطے ذریعہ نجات بنا دے۔ اللہ پاک نے اپنے نبی نے حکم دیتا ہے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اے میرے نبی نماز پڑھو اور قربانی کرو۔ ہاں اسی تو انہوں حوض کوثر عطا کیتا ہے، اس واسطے اسی بھی قربانی کرنی، اسی بھی نماز پڑھنی، تاکہ اللہ اس حوض کوثر تو سانو بھی جام پین دی توفیق عطا فرمائے۔ وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ۔